اگر کوئی شاگرد قابل ہوئے تو شاگرد دی قابلیت پتہ دے دیے استاد دی قابلیت دا کہ لوگ آدن جب اے شاگرد اتنا کامل ہے شاگرد اتنا لائق ہے تو اس دا استاد کتنا کامل ہو سی جی میں جو خلیفہ اگر نیک بندہ ہے اللہ دا ذکر کرن والا ہے خدا دی یاد دے اندر مشغول راندے تو خلیفے دی اے شان تے مقام پتہ دے دیئے مرشد دے مقام دا کہ جب اے خلیفہ اتنے مقام والا ہے تو اس دا مرشد کتنے شان والا ہو سی ٹھیک ہے نا بھائی ادھر حقیقت مقام عطا کرن والا کون ہے